الحمد لله لم يتخذ ولدا ولم يكن له شريك في الملك ولم يكن له ولي من الذل وكبره تكبيرا. اللهم صل على محمد وعلى آل محمد وبارك وسلم عليه. رب اعوذ بك من همزات الشياطين واعوذ بك رب ان يحضرون. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. وما أرسلناك إلا كافة للناس بشيرا ونذيرا ولكن أكثر الناس لا يعلمون. واجب الاحترام سامعین محترم، پنکھا دیکھ چلا دو. اللہ احکم الحاکمین دی حمد و ثنا دے بعد بے شمار لا تعداد درود و سلام امام الانبیاء امام الحرمین سید الثقلین شفیع المذنبین رحمت للعالمین جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی ہے. صاحبوں اور عزیز ساتھیوں، سالانہ عظیم الشان کانفرنس جس ذوق جس محنت اور محبت دے نال اس گاؤں دے احباب نوجوان بزرگ ہر سال اہتمام اور انتظام کرتے ہیں اور ہر سال تسی علماء کرام کولوں بکثرت قرآن و سنت دیاں پیار بھریاں باتاں سماعت فرماندے ہو.
اپنے قلوب و اذہان نو قرآن و سنت دے نور نال منور اور معطر کردے ہو. میرے دل دی اتھا گہرائیاں چوں یہ دعا ہے کہ اللہ اس گلشن نو سدا سلامت رکھے، آباد رکھے، شاد رکھے، اور جو یہ دے معاونین دنیا تو رخصت فرما گئے نے، اللہ یہ محافل انہاں واسطے صدقہ جاریہ بنا دے. ایدی ایکو بند کرو، سپیکر والا کون ہے؟ ایدی ایکو تے بیس بند کرو جی، سادہ آواز ذرا ٹھیک کرو، بہت سادہ آواز، ایکو بیس بالکل بند کر. میرے بھائیوں، میرے برادر، اللہ ذوالجلال نے ساڈے تے اے انعام اور احسان فرمایا کہ ہر آلہ، ہر اچھی شے اللہ نے ساڈی جھولی چ پا دیتی ہے. آواز نہ بند کرو، ایکو بند کرو، آواز نہ بند کرو. رب کائنات نے ہر آلہ شے ساڈی جھولی چ پا دیتی ہے کہ سانو امت بنایا تے ساریاں امتاں وچوں آلہ، سانو نبی عطا فرمایا تے سارے نبیاں وچوں آلہ. اس نبی پاک تے اللہ نے قرآن پاک نازل فرمایا تے ساریاں کتاباں چو آلہ. سانو رب العالمین نے مکہ اور مدینہ شہر عطا فرمائے تے سارے شہراں وچوں آلہ. اور اللہ ذوالجلال نے سانو لیلۃ القدر عطا فرمائی تے ساریاں راتاں وچوں آلہ. جمعے دا دن عطا فرمایا تے سارے دناں وچوں آلہ. اور سانو رمضان المبارک دا مہینہ عطا فرمایا تے سارے مہینیاں وچوں آلہ. یعنی ہر آلہ شے اللہ ذوالجلال والاکرام نے ساڈے مقدر اندر، ساڈے حصے دے اندر رکھیے. تے دعا فرماؤ اللہ سانو اے دی قدر کرن دی بھی توفیق نصیب فرما دے. میرے بھائیو، میرے برادر، توجہ فرمانا. ماشاءاللہ علماء کرام کثیر تعداد دے اندر تشریف فرمانے. حضرت حافظ الرحمن عامر حافظہ اللہ، حافظ عتیق الرحمن حافظہ اللہ، مولانا زبیر مجاہد انشاءاللہ خطابات ہونے والے نے. میں انشاءاللہ انتہائی اختصار نال چند باتاں کہہ کے اجازت چاہاں گا. اللہ نے جیڑا سانو نبی عطا فرمایا، راہبر، رہنما، مقتدا، پیشوا جیسا سانو عطا فرمایا، اس جیسا کائنات اندر رب نے دوسرا بنایا ہی کوئی نہیں. اور اسی معاشرے چ ویندے ہاں نا، اسی آنے جی فلاں بندے دے اندر بڑی خوبی ہے. او خوبی کی ہے؟ او بندہ نیک بڑا، متقی بڑا. فلانے اندر جی ایک خاص خوبی ہے کی او بندہ علم بہت زیادہ رکھدا ہے. فلاں بندے دے اندر خوبی ہے، او دے اندر تقوی زیادہ ہے. فلاں بندے اندر خوبی ہے، او دے اندر جرأت تے ہمت تے شجاعت تے دلیری تے بہادری زیادہ ہے. فلاں بندہ او دے اندر اے جناب بڑی خوبی تے بڑی صفت ہے، او سخی بڑا. فلاں دے اندر اے خوبی ہے، او خطیب بڑا. میں قربان جاواں، آؤ ذرا تھوڑے وقت دے اندر آمنہ دلال جناب محمد، ذرا پیار محبت نہ کہو ہاں صلی اللہ ہو. ویسے تو بڑی ہمت ہے،
صبح 10 بجے تو بیٹھے ہو تے شام ہو چلیے تے اجے تہاڈی جان چھتی نہیں چھٹنی انشاءاللہ. ہاں اجے رات گئے تک انشاءاللہ قرآن و سنت دا اے می وسدا رہنا ہے اور کتاب و سنت دا اے پیغام علماء کرام تانوں سناندے رہن گے. بڑی تہاڈی ہمت ہے. کوئی آندا ہے عالم دین خطیب او آندا ہاتھ چک لو, کوئی آندا چھڑ لو, کوئی آندا اونچے کرو, کوئی آندا نیویں کرو, کوئی آندا گوڈے پھاڑ لو, کوئی آندا چھڑ دیو. تہاڈی ہمت ہے ساریاں دی منی ہوندی. کیوں بھائی ماشاءاللہ حافظ محمد طیب صاحب حافظہ اللہ تشریف فرما نے سارے دی منی آندے ہو تے اللہ تانوں اے دی امید ہے انشاءاللہ الگ جزا عطا فرمان گے. اے دا تانوں الگ ثواب ملے گا. توجہ ذرا میرے ور رکھو تے اللہ دے قرآن دے الفاظ تے غور فرمایا جے. میں پیارے پیغمبر علیہ السلام جس قائد نو, جس لیڈر نو, جس راہبر نو, جس رہنما تے مقتدا نو اساں اپنا نبی مننے ہیں, اس نبی دیاں چند خصوصیات دا میں تذکرہ کرنا چاہنا. اسی آنے فلانے اے خصوصیت ہے, فلانے اے وے, فلانے اے وے. اور دیکھیے کہ جدا اساں کلمہ پڑھے ہیں اس نبی دیاں خصوصیات کی نے. ایک دو باتاں کہہ کے اجازت چاہاں گا. اللہ ذوالجلال فرماندے نے وما ارسلناک, کہہ دو کچھ کہنا تے پینا ہی پاوے انا للہ ہی کہہ دو, کچھ بولنا تے پہ کرنا پتہ لگے لدے والے فرقاں دے ماشاءاللہ یہ اللہ دی توفیق نال جیوندے جاگدے بیٹھے نے. اللہ فرماندے نے وما ارسلناک الا کافۃ للناس بشیرا ونذیرا. جہان دے اندر زندگی بسر کرنے والوں اس پاک پیغمبر علیہ السلام دیاں بہت بڑیاں بڑیاں خصوصیات وچوں ایک بڑی خصوصیت ہے کہ اللہ نے دنیا دے اندر کم و بیش 1,54,000 انبیاء علیہ السلام نو مبعوث فرمایا. میرے پاک پیغمبر علیہ السلام دی آمد تو پہلا آدم علیہ السلام تو یہ سلسلہ جاری فرمایا. میں قربان جاواں اے موتیاں دی لڑی جیڑی ہے, اے موتیاں دی لڑی اللہ ذوالجلال نے بنائی ہے. ہیرے جواہرات دی لڑی اللہ ذوالجلال نے بنائی ہے. انبیاء علیہم السلام اللہ ذوالجلال نے دنیا دے مبعوث فرمائے نے. کوئی ایک علاقے دا نبی بن کے آیا, کوئی ایک بستی دا نبی بن کے آیا, کوئی ایک شہر دا نبی بن کے آیا, کوئی ایک قبیلے دا نبی بن کے آیا. اے میرے مالک سونےو اے دے سارے پہلے انبیاء علیہم السلام گزر گئے نے. اللہ جدوں واری آئے پیارے مصطفیٰ دے, جدوں واری آئے آمنہ دے لال دے, جدوں واری آئے محبوب کبریا دے, اسی انہاں دے بارے سوال کرنا چاہنے ہیں, اسی انہاں دے بارے پوچھنا چاہنے ہیں. جویں پہلے نبیاں دا دور نبوت سے علاقائی سطح دے انہاں دیا نبوتاں رسالتاں آئے تے دنیا تو تشریف لے گا, انہاں دی شریعت دا سلسلہ بھی منقطع ہویا. اے میرے مالک آمنہ دے لال علیہ السلام دی واری آئے. اس پاک پیغمبر علیہ السلام دی نبوت جڑی ہے وہ کنے علاقے تک محدود ہے, ایک ضلع تک محدود ہے, ایک بستی تک محدود ہے, ایک شہر تک محدود ہے, ایک صوبے تک محدود ہے, ایک صوبے نہیں ایک ملک تک محدود ہے. فرمایا نہیں اے میرے مالک کتھوں تک, فرمایا قیامت دیاں دیواراں تک, جتھوں تک میری خدائی ہوئے گی اتھوں تک او دی مصطفائی ہوئے گی. قرآن دا پیغام وما ارسلناک الا کافۃ للناس بشیرا ونذیرا.
اللہ ذوالجلال فرماندے نے قیامت تک میرے پیغمبر علیہ السلام دی نبوت جویں ساریاں خوبیاں اللہ ذوالجلال نے بنائیاں، اے خوبی فلاں نبی اندر، اے خوبی نبی دے سارے ہی عظمتاں والے شاناں والے تے رفعتاں والے ہوندے نے، لیکن جدوں میرے محبوب علیہ السلام دی واری آئی نا، ایک صاحب دل نے بڑی پیاری گل کیتی، آندا والے کل نبی فی الانعام فضیلت والے کل نبی فی الانعام فضیلت وجملتها مجموعۃ لمحمدی ما ان رأیت ولا سمعت بمثلہ ما ان رأیت ولا سمعت بمثلہ فی الناس کلہم بمثل محمدی۔ ساریاں خوبیاں اللہ ذوالجلال نے جو انبیاء علیہ السلام نو عطا فرمایا نے، رب العالمین نے ہر خوبی دی اخیر میرے مصطفیٰ علیہ السلام تے فرما دیتی ہے، بلکہ اگر میں اس طرح کہاں تو بے جا نہ ہوئے گا کہ رب نے ہر خوبی دی اخیر مصطفیٰ تے کیتی ہے، بلکہ میں نہ او خوبی نہیں جیڑی مصطفیٰ وچ موجود نہیں، او خوبی نہیں جیڑی اللہ نے آمنہ دے لال اندر نہیں رکھی، مصطفیٰ اندر موجود نہیں۔ آؤ ذرا میرے پاک پیغمبر علیہ السلام دے پہلی خصوصیت کی ہے کہ اللہ ذوالجلال نے قیامت تک واسطے میرے آقا علیہ السلام نو نبی بنا کے بھیجیا، آپ دے نبوت دا دروازہ بند کر دیتا اور قرآن دے اندر اعلان فرمایا ما کان محمد ابا احد من رجالکم ولکن رسول اللہ وخاتم النبیین وکان اللہ بکل شیء رسالت دا دروازہ بند کر دیتا ہے، ہن قیامت تک دنیا تے نبی کوئی نہیں آ سکتا، کوئی اپنے آپ نو آ کے نبوت دا دعویدار آ کے نبوت دا اعلان کرے، او دا پیغام اے ہوے میں اللہ دا رسول ہاں، میں اللہ دا نبی ہاں۔ اچھا ایک گل اسی بڑے تواتر نال نے اسی نے لو جی او اکھوں کانا سی، او مرزا بڑا بدبخت سی، لہذا او رب دا نبی نہیں ہو سکتا۔ اچھا یہ گل تے خیر اپنی جگہ، ایک گل سمجھن والی ہے، اگر وہ بڑا اچا لما وہ 7 فٹ دا جوان ہوندا، سونا بھی بڑا ہوندا اور جناب بڑا موٹا ہوندا، اکھ دا ڈیلا ہوندا، سیانا بھی بڑا ہوندا، عقل مند بھی بڑا ہوندا، دنا بھی بڑا ہوندا، فہم و فراست دا مالک بھی بڑا ہوندا، پھر نبی مان لینا سی؟ ہولی ہولی بول دے مان لینا سی؟ وہ منہ بولو مان لینا سی؟ اور خدا دی قسم یہی تے اہل حدیث دا ترہ امتیاز ہے، اور سونا بھی ہوئے من مونا بھی ہوئے، جدو آمنہ دے لال تے اللہ نے نبوت دا دروازہ بند کر دیتا ہے، اور قیامت تے آ سکتی ہے میرے پیغمبر دے بعد جڑا اپنے آپ نبی کہلائے گا، اور دجال ہوئے گا، قذاب ہوئے گا، نبی ہو سکتا۔ انہوں نے آج چوپی رہن دے، آج چوپی پلی ہے،
او ختم نبوت دا سالار آیا، او ختم نبوت دا، آج سپیکر والا بھی میرا مولویاں دا امتحان لین دے ہے، او ختم نبوت دا سالار آیا، نبوت دے بوئے نو ہے مار آیا، او ختم نبوت دا سالار آیا، نبوت دے بوئے نو ہے مار آیا، نواہن نبی جگتے آ کوئی نہیں سکدا، نواہن نبی جگتے آ کوئی نہیں سکدا، محمد دے رتبے نو پا کوئی نہیں سکدا، جہانا دی رحمت کو ہا کوئی نہیں سکدا، اور جتھے رات معراج سرکار پہنچی، جتھے رات معراج سرکار پہنچی، ستاں فلکاں نو چیر جا پار پہنچی، جتھے رات معراج سرکار پہنچے، ستاں فلکاں نو چیر جا پار پہنچے، ہن مقام اس دے نبیاں چوں جا کوئی نہیں سکدا، مقام اس دے نبیاں چوں جا کوئی نہیں سکدا، جہانا دی رحمت کو ہا کوئی نہیں سکدا، میرے پاک پیغمبر علیہ السلام آپ دی خصوصیت غور فرمایا دے، نبی پاک علیہ السلام دی پہلی خصوصیت مصطفیٰ علیہ السلام تے اللہ نے دروازہ نبوت بند کر دیتا، پہلا نبی دنیا تے تشریف لے آندے رہا، ایک دے بعد دوسرا آیا، دوجے دے بعد تیسرا آیا، تیسرے دے بعد چوتھا آیا، ایک دی تائید اندر دوسرا آیا، دوسرے دی تائید اندر تیسرا نبی آیا، اور میں قربان جاواں اے اللہ دے پیارے نبی جی ایک گل سمجھنا چاہنے ہیں کہ تواڈے تے نبوت دا اللہ نے دروازہ بند کر دیتا، ہن قیامت تک نبی تے آنا کوئی نہیں، ہن دعوت و تبلیغ والا کام کون کرے گا، لوگاں تک اللہ دی تواڈا پیغام کون پہنچائے گا، ہن توحید دے چرچے تے تذکرے سونے کون کرے گا، اے اللہ دے پیارے نبی جی ہن تواڈے بعد کون اللہ دی توحید دیاں صداواں بلند کرے گا، میرے کائنات دے امام نے فرمایا سے العلماء ورثۃ الانبیاء، جیڑا کم اگے میرے تو پہلا نبی کرتے سن، ہن او کام اللہ میری امت دے علماء کو لیں گے، عالم دین دا منصب تے مرتبہ بہت اونچا ہے، شرط اے وے کہ عالم ہوئے، شرط اے وے عالم ہوئے، عالم لوہار نہ ہوئے، کیا وجہ شرط اے وے کہ عالم دین ہوئے، عالم ہوئے، عالم لوہار نہ ہوئے، جے عالم دین ہوئے تے منصب تے مرتبہ تے مقام ایسا اے ستا تے اے دا سونا بھی رب دے فرشتے عبادت لکھن دیا، شرط ہے کہ عالم دین ہوئے، دعا کرو اللہ ساڈے جو خوبیاں پیدا فرما، میرے بھائی میرے برادر غور فرمانا، پیارے پیغمبر علیہ السلام فرماندے نے العلماء ورثۃ الانبیاء، جیڑا
کام اگے نبی کردے سن او اللہ ہن میری امت دے علماء کولوں لین گے. پہلی خصوصیت میرے مصطفیٰ دے آپ تے نبوت دا دروازہ بند ہے. قیامت تک واسطے آپ دی نبوت اور رسالت دے دنیا تے چرچے تے تذکرے ہوندے رہن گے. میرے پاک نبی دی ایک اور خصوصیت دا تذکرہ کائنات امام علیہ السلام فرماندے نے جوئلت لی الارض مسجدا وطہورا. ساری روئے زمین اللہ نے میرے واسطے مسجد بنا دیتی ہے. ہن اسلام تو پہلا طریقہ کی سی عیسائی ہے یہودی ہے یا اہل کتاب جیڑے بھی نے جدوں عبادت دا ٹائم ہونا انہیں اپنے مخصوص معبد خانے دے اندر جا کے عبادت کرنی ہے. اس عبادت والی جگہ تے جا کے عبادت کرنی ہے. اللہ جتھے بھی ہے انہیں اپنے معبد خانے دے اندر پہنچنا ہے. تے میں قربان جاواں جدوں میرے پیغمبر دی واری آئے پیغمبر دی امت دی واری آئے اللہ نے ایسا پیار فرمایا ایسی محبت فرمائی ہے. پہلی گل ایک اور بھی نوٹ کر لو میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا بلکہ اللہ نے قرآن دے اندر اعلان فرمایا مسجد آ گئے ہو یا عبادت دا نماز دا وقت ہو گیا پانی کوئی نہیں تے کی کر لو کی کر لو وہ بولو اہل حدیث تے سارے ہی شیخ الحدیث ہوندے نے مفتی ہوندے نے تانوں اتنا بھی نہیں پتا کی کر لو تیمم کر لو. اور صدیق تیرے خاندان تو میں صدقے جاؤں رضی اللہ تعالی عنہ. سفر دے اندر نا ماں دی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا انہاں دے ہار گم ہونا ایک تو زیادہ مرتبہ ہے. سفر دے اندر نے تے آمنہ دے لال علیہ السلام تشریف فرمانے ماں جی دا ہار گم ہویا صحابہ لبن ڈینے نماز دا وقت قریب ہویا تے پریشان نے پانی کوئی نہیں تے پریشان نے نماز کی میں ادا کرانگے. جناب ابو بکر نو آگے کہنے لگے ابو بکر جی پانی کوئی نہیں اللہ دے نبی آرام فرما رہے نے پریشانی ہے ہار بھی نہیں مل رہا. تے جناب ابو بکر آخر باپ پتر کیڈا بھی اچا عہدے تے ٹر جائے باپ باپ ہی ہوندا ہے. بیٹی کتنے بھی اعلیٰ منصب تے چلی جائے تی ہوندی ہے. اللہ میرے پاک پیغمبر علیہ السلام دے زوجہ محترمہ بنن دا اعزاز ماں جی عائشہ صدیقہ نو ہے پر تھی تے ابو بکر دی ہے نا. باپ دا مقام اپنی جگہ ہے. آمنہ دے لال علیہ السلام آپ آرام فرما رہے ہیں اے جنا سیدہ دی گود اندر اپنا سر مبارک رکھیا ہویا آقا محو استراحت نے تے جناب ابو بکر آئے غصہ بڑا چڑھیا آکے جو ٹھڈا ماریا حضرت ماں جی عائشہ نو عائشہ کی پریشانی پا چڑھیا نماز دا وقت ہویا تے پانی بھی کوئی نہیں. اماں جی فرما دیا نے مینوں تکلیف تے بڑی پہنچی پر میں اپنا گوڈا نہیں ہلایا کتے محبوب دی نیند خراب نہ ہو جائے. ابو بکر دے خاندان دی قسمت گل تے تربیت دے بھی تے آ کے مکدی ہے نا. تربیت کرنے والا باپ کیڑا کہ جس باپ دی چولی اندر محبوب علیہ السلام نے سر مبارک رکھیا سے تے جناب ابو بکر دے پیر تے سپ ڈنگ مارن دے آئے تے ابو بکر دیاں اکھاں چوں آنسو دیاں چڑیاں لگیا ہوئیاں نے تے ابو بکر نے اپنا پیر ہلایا نہیں کتے محبوب خدا دی نیند خراب نہ ہو جائے. اے بیٹی بھی تے اسے ابو بکر صدیق دیئے رضی اللہ تعالی آپ فرما دیا نے میں اپنے لت نو جنبش نہیں دیتے کتے محبوب دی نیند خراب نہ ہو جائے. پر اے ابو بکر دے خاندان دا پہلا
پہلا احسان تے نہیں نا ادھروں پانی نہیں مل رہا عرش والے نے قرآن نازل فرمایا فَتَيَمَّمُوا صَعِيدًا طَيِّبًا فَتَيَمَّمُوا صَعِيدًا طَيِّبًا پھر کی ہویا جے پانی نہیں لبدا پاک مٹی نال تیمم کر کے پڑھ لو مینوں انج بھی منظور ہے ابو بکر دے خاندان دا پہلا انعام احسان تے نہیں نا میرے بھائی میرے برادر آئیے ذرا غور فرمان دے جانا میرے پاک پیغمبر علیہ السلام واسطے اللہ نے ساری زمین نو مسجد بنا دیتا جتھے ٹائم آ گیا پنڈ بیچو اذان کرنی پہ گئی ہے حی علی الصلاۃ حی علی الفلاح دا پیغام کرنی پہ گیا مسجد دے اندر آؤ ضروری ہے کوئی عذر نہیں دکان کر لی ہے جی ہن دکان چھڈ کے میں کیویں مسجد کیویں جاواں لہذا اوتھے دو چار سجدے دے لینے دکان تے بیٹھے نہیں ایک گل ذرا نوٹ کریا دے میرے تے تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم کائنات امام علیہ السلام دے ایک صحابی نے حضرت عبداللہ ابن ام مکتوم رضی اللہ تعالی عنہ پیارے نبی دے کول آئے آ کے عرض کر دینے سونیو میں کا عرض کرنا چاہنا وا دس وہی کی آنا حضور میرے کئی عذر نے ہن عذر سنیا جے کیسے نے نمبر ایک میں اکھاں تو نبی ناواں نظر کچھ نہیں آوندا نمبر دو مسجد تو میرا گھر دور فاصلہ زیادہ ہے نمبر تین مینوں گھروں مسجد دے اندر لے آن والا کوئی نہیں نمبر چار رستہ بھی ٹھیک نہیں سب ٹھومیاں دا رستہ ہے تے سونیو میں نماز گھر پڑھ لیا کراں آپ فرماندے نے پڑھ لیا کر اینی گل پوچھ کے حضور نے دسی ابن ام مکتوم سنی اٹھ کے ٹر پیا چند قدم دے فاصلے تے گیا میرے آقا نے دوبارہ طلب فرمایا آپ فرما دے نے عبداللہ کیا تیرے کنی آواز پیندی ہے حی علی الصلاۃ حی علی الفلاح ایک کنی آواز پیندی ہے آواز اذان دی سننا جی اللہ دے پیارے نبی سننا میرے آقا فرماتے نے جے آواز سننا تے پھر مسجد وچ آنا پے گا عذر کنے نے چار عذر نے اور بڑے اہم بنیادی عذر نے اکھاں تو نبی نہ سفر زیادہ ہے گھروں فاصلہ زیادہ ہے نمبر تین رستہ خراب ہے نمبر چار لیاؤن والا کوئی نہیں چھڑن والا کوئی نہیں بڑے عظیم بڑے عذر نے تے میرے آقا نے پھر بھی فرمایا جے کنی آواز پیندی ہے تے پھر مسجد دے اندر ہی آنا پے گا میں قربان جاواں میرے آقا علیہ السلام واسطے اللہ نے روئے زمین نو مسجد بنایا لیکن حضور نے کچھ اصول وضع فرمائے بیان فرما دیتے نے پہلیاں امتاں وچوں میرے آقا علیہ السلام نو امت نو پہلے نبیاں جو میرے مصطفیٰ علیہ السلام دی ذات گرامی نو اللہ نے ایک خصوصیت عطا فرمائی ہے کہ دنیا جہان دے اندر زندگی بسر کرنے والوں میرے محبوب علیہ السلام نے فرمایا ساری زمین میرے واسطے مسجد بنا دیتی گئی ہے جے پنڈ وچ مسجد نماز پڑھو باہر دور ہے کتے پنڈو جنگل بیابان ہے اذان دا ٹائم ہو گیا اور ایک حدیث دے اندر موجود ہے نبی پاک علیہ السلام فرماندے نے ایک بندہ جنگل بیابان دے اندر پہاڑاں دے اندر بکریاں چار دے بیا تے بکریاں چار دے اذان دا ٹائم ہو گیا انہیں اوتھے ہی لاگے پنڈ کوئی نہیں بستی کوئی نہیں آبادی کوئی نہیں شہر کوئی نہیں بندہ بشر ہی کوئی نہیں تے کھڑے ہو کے اذان کہہ دیتی ہے اور نماز دا وقت ہویا تے اللہ ایتھے بندہ کوئی نہیں انہیں کلے نہیں تکبیر آکھیے تے جماعت کھڑی کر دیتی ہے
کلے نہیں تکبیر آکھیے تے جماعت کھڑی کر دیتی ہے. میرے پاک پیغمبر علیہ السلام دا فرمانے گرامی انہیں اپنے رب نال اینا پیار کیتا تے ایدیاں اینا عادتاں نو ویکھ کے کائنات دا رب مسکرا پیندا ہے. اللہ ویکھ کے نا اینوں تے مسکرا پیندے نے تے لدے والے ہو جنوں ویکھ کے رب مسکرا وے جنت او دا پکا ہو گیا ہے. دعا کرو ہاں اللہ ساڈا بھی جنت اج پکا فرما چھڑے. ہولی ہولی آمین آندے ہو آمین تے کہہ دے ہو اللہ ساڈا جنت پکا کر دے. گل آخری میں اپنی مقامہ میرے تے تواڈے پیر و مرشد جناب محمد اور خطیب ہے نا جی نماز تو پہلے اچھا آندنے نماز تو پہلا اور خطیب کوئی نہیں. یہ مطلب ہے میں تواڈی جان نہیں ہن چھتی چھڑنا. ہاں ٹائم تھوڑا. ہاں جی توجہ فرمایا جے. اللہ ذوالجلال دے پاک پیغمبر علیہ السلام آپ دی خصوصیت جیڑی اللہ ذوالجلال نے اور کسی نبی نو عطا نہیں فرمائے کہ رب نے میرے مصطفیٰ نو بیت اللہ تو بلا کے تے سدرۃ المنتہا تک پہنچا دیتا ہے. اے اور کسی نبی دے حصے چ نہیں آیا. اللہ ذوالجلال نے میرے مصطفیٰ نو بیت اللہ تو سدرۃ المنتہا تک پہنچایا. سبحان اللہ. آپ بیت المقدس تو آپ بیت اللہ تو بیت المقدس تشریف لگا. بیت المقدس اندر بیادی امامت فرمائے. پھر پہلے آسمان دو بعد میں کیا واپسی تے امامت کیتی ہے. پھر پہلے آسمان دوجے تیجے چوتھے پنجویں چھویں ستویں آسمان تک پہنچے. پھر میرے آقا نو اللہ نے سدرۃ المنتہا تک پہنچا دیتا تے گئے بلایا کہنجے ستے رہن صدیق فاروق ہوری اور ستے رہن صدیق فاروق ہوری تو فلکاں تے آ جا چپ کر کے ستے رہن صدیق فاروق ہوری تو فلکاں تے آ جا چپ کر کے براق تے چڑھ کے لیل اسرا براق تے چڑھ کے لیل اسرا اقصا نو سجا جا چپ کر کے سبحان الذی اسرا بعبدہ لیلا من المسجد الحرام الى المسجد الاقصى الذي باركنا حوله لنريه من آياتنا انه هو السميع البصير. ستے رہن صدیق فاروق ہوری تو فلکاں تے آ جا چپ کر کے براق تے چڑھ کے لیل اسرا براق تے چڑھ کے لیل اسرا اقصا نو سجا جا چپ کر کے اقصا دے وچ نشان کئی اقصا دے وچ نشان کئی جو بنائے نے میں تواڈے ویکھن لئی. اقصا دے وچ سونیو اقصا دے وچ نے نشان کئی جو بنائے نے میں تواڈے ویکھن لئی. اکھاں چک چک ویندے نی سارے نبی اکھاں چک چک ویندے نی سارے نبی دو کو رکھتاں پڑھا جا چپ کر کے اکھاں چک چک ویندے نی سارے نبی
دو کو رکھتا پڑا جا چپ کر کے. اور اے میرے محبوب پیغمبر جی بڑا لمبا پینڈا کر کے آئے ہو. کڈا لمبا پینڈا, کتھے مکہ تے کتھے بیت المقدس. ایک پاسے دا سفر ایک مہینے دا تقریباً 1.25 ماہ دا. بساں کاراں موٹراں ہوائی جہازاں دا دور نہیں, 1.25 مہینے دا سفر ہے. تے میرے مصطفیٰ علیہ السلام مکے تو بیت المقدس تک پہنچائے گئے. پہنچان والا کون ہے؟ کون ہے؟ پھر ایتھے ہی نہیں, ایتھوں عرش والے نے بلایا تے سدرۃ المنتہا تک پہنچایا. ایڈا لمبا, اور سفر پتہ جے کڈا لمبا ہے. زمین تو لے کے جنہ آسمان دا فاصلہ ہے نا, پہلے آسمان دا 500 سال دا سفر ہے. 500 سال دا سفر. پھر پہلے آسمان دا چھت جیڑا ہے, یعنی جنوں موٹائی آندے ہو, لینٹر دی موٹائی, پھر او 500 سال دا سفر ہے. پھر او دے تو دوسرا آسمان 500 سال دا سفر. تے ایڈا لمبا سفر ہے تے میرے مصطفیٰ کنے دناں چ کنیاں راتاں چ کنے مہینیاں چ کنے سالاں چ پہنچے. یا اللہ کنے عرصے؟ فرمایا لیلا. او سالاں دی گل نہیں, دناں دی گل نہیں, مہینیاں دی گل نہیں, اے تے منٹاں دی گل ہے. لیلان راتو رات من المسجد الحرام الى المسجد الاقصى الذي باركنا حوله لنريه من آياتنا انه هو السميع البصير. سونیو اتنا لمبا پینڈا کر کے آئے ہو, کوئی تحفے تحائف بھی ہو جان. اللہ سانو بھی توفیق عطا. ہولی ہولی آمین آکھیا تے پلیوں دینا پئی. نبی علیہ السلام نے فرمایا ایک دوجے نو تحفے دیا کرو. اور جدوں دا ساڈے چوں اے رواج ختم ہو گیا نا, نفرتاں تے کینے تے حسد تے بغض تے عداوتاں اودوں دیاں ساڈے سینیاں چ بھریاں نے. تے نکیاں نکیاں حالاں گل ایڈی وڈی کوئی نہیں, ایک دوجے نو تحفہ دیا کرو. پنڈاں دا رواج ہے او کسے ماڑے ال دودھ دا گلاس ہی کر دیا کرو, یہ نال دلاں چ محبت پیدا ہوندی ہے. کسے ال کو روٹی دا ہائے قربان جاواں ایک ٹائم دا کھانا ہی او دے ال بھیج دیو, یہ نال پیار وددا, یہ نال محبت ودی. او کسے نو شیشی عطر دی لے کے پیش کر دیو, یہ نال پیار وددا. تحفے دیا بھی کرو تے تحفے لیا بھی کرو. اگر کو دے چھڑے ماڑی قسمت نو تے لل بھی لیا کرو. نبی پاک علیہ السلام تحفے دیا بھی کر دے تے تحفے وصول بھی فرما لیا کر دے. اے محبوب ایڈا لمبا پینڈا کر کے آئے ہو, ہن کی فرمایا لے جا تحفہ پاک نمازاں دا, لے جا تحفہ پاک نمازاں دا, ول سکھ جا عجز نیازاں دا. میرے ملک تے حوراں سکھ دینی, میرے ملک تے حوراں سکھ دینی. پیاری شکل دکھا جا چپ کر کے. میرے محبوب پیغمبر نو اللہ نے جیڑیاں خصوصیات عطا فرمائیاں جیڑیاں کسی اور نبی دے حصے چ نہیں آئیاں, رب نے سدرۃ المنتہا تے کسی نبی نو نہیں بلایا, گئے نے تے صرف محمد مصطفیٰ گئے نے صلی اللہ علیہ وسلم. اس واسطے اسی خوش نصیب ہاں, سانو اللہ نے ایسا راہبر, رہنما, مقتدا اور پیشوا عطا فرمایا. بیٹھ جاؤ بیٹھ جاؤ, نماز مغرب دا وقت ہو گیا. ہاں تے جنہ دوستاں نے وضو فرمانے نے وضو کر لیا. جے اعلان ہے جامعہ ربانیہ سلفیہ جی ٹی روڈ کاموں کی الحمدللہ تواڈی جماعت دا ایک عظیم بہترین ادارہ ہے. اتنے اپنے بچیاں نو داخل کرواؤ. اور جڑے بچے یتیم لاوارث نے ایسے بچیاں واسطے
الحمدللہ اساں ایک ماحول بنایا، انہاں دے تمام تر اخراجات دی ذمہ داری انشاءاللہ ادارے دے ذمے، اس واسطے ایسے کو بچے اگر داخل کروانا چاہو تو انہاں دے انشاءاللہ تمام ضروریات کو پورا کیتا جائے گا۔ سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین۔